مسجد عمر کے خوف دست بندی دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا مفتی عرف اللہ پہلت خوری دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا مسجد عمر کے خوف دست بندی دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا دے کوئی نصیب اللہ محنت خوری دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا دخل سبل المقام دے اور دوزخ بدوی حرام دے دوزخ بدوی حرام دے دخل سبل المقام دے نسو کسان شفاعت ضروری دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا مبارک مبارک سمرا لویا فرزانی دا مسجد عمر کے خوف عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة على نبيه وعلى آله وأصحابه المتأدبين بأدابه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. دسی چہرے دی چدا چہرے مشتری نہیں لیدلی ونمدا محفل ودسی مجلس تا چدا دے اللہ رب العالمین دے کلام کی جو تسے سلامش دے کڑے پدیش زنخان دسی چدے وزیرستان سرے تعلق تا اس ایک دسی دی چدے لکی مروت سرے تعلق تا اس ایک دسی دی چدے زیلہ بنو آخری حصے چکی میں دی جانی خیل دے سر تعلق تا چاہ دے بنو سیٹی سر تعلق تا چاہ دے سکڑی سر تعلق تا و چاہ دے شبری کلی سر تعلق تا مدد مختلف علاقے دا بچیون کون یو دس سر زمین دا و یو دس زوی دا چے پدیش دے ہر قوم و دے ہر علاقے بچیون و خلق موجود دا دے دے وجنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چکل دس خلق دا اللہ پکیر شی جمع شی یتلون کتاب اللہ و یتدارسونہ بینہم و دید جمع قول مقصد سشایوی چی دا اللہ کی توب تلاوت کئی و دا اللہ دی کی توب درس و تدریس کئی پیغمبر علیہ السلام فرمائی نزلت علیہم السکینہ پدس خلقی بند سکینات نازلے لی وخفتهم الملائکہ و فرشتے دا مجلس خلق اخبر وزرش و خستی و پٹکڑی ہوئی وغشیتهم الرحمہ و پیغمبر علیہ السلام فرمی چی دا اللہ رب العالمین پر رحمت سے دا خلق پٹوئی وذکرهم اللہ فی من عندہ و اللہ رب العالمین دی مجلس خلق تذکرہ دی فرشتے کو مجلس سے کئی چی دا خلق اکسا دی کم علاقے دی کم جبے دی کم وطن سر تعلق دا ونن دی مود محبت دی وجنا دی دین دی وجنا جمع شوی دی و کوئی اوزوی بندی نوستی الحمدللہ دی نیبا چیوں نے دا محنتو چی دی امیر تمالا با دی توسی کمخشلو یقیناً دی کون خلقی چی موتا کم قدر رکڑا دا کم عزتی رکڑا دا و کم محبتی رکڑا منشلا ورکاولا ونشو ورکاوائی و دیوی دا یو وڑی کا خدمت تا چی دا پکول شن بچیون ود بچیون وکلا پنز بچیون دا حفظ قرآن کئی انہوں الحمدللہ پٹاؤن سے دے قرآن محبول دا قرآن مجید دا پا ہر سیکٹر سے لگیا دا الحمدللہ پا دے پورے جماعتے سے دا دے قرآن مجید دا ترتیب چلے رہی زبردست انتظام دا و دا بچیون دا دے مختلف سیکٹر سے تعلق تا